هو الرزاق ذو القوة المتين۔ فرمایا میرے محبوب حکم کر کی حکم وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، نماز دا حکم گھر والیاں نو کرتے آپ بھی پکا ہو جا۔ لا نسألُكَ رِزْقًا، اسی تواڈے کولوں روزی منگ دے نہیں، اسی تے بندیاں نو روزی دے دے۔ یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ایھا الناس ان ربکم واحد وَأَنَّ أَبَاكُمْ وَاحِدٌ وَأَنَّ قِبْلَتَكُمْ وَاحِدٌ وَأَنَّ كِتَابَكُمْ وَاحِدٌ وَأَنَّ دِينَكُمْ وَاحِدٌ وَأَنَّ نَبِيَّكُمْ وَاحِدٌ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي۔ سبحانک لا علم لنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا۔ سوتے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ بہت ہی محبت عقیدت نال درود شریف پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ میرے محترم بزرگوں اور بھائیوں، کچھ دنوں دے بعد ربیع الاول دا مقدس اور مبارک مہینہ انشاءاللہ تعالی آئے گا۔ ربیع دا معنی بہار ہے اور الاول دا معنی پہلی بہار، یعنی کہ موسم بہار آئے گا، مدینے دا تاجدار آئے گا، یتیمہ دا غمخوار آئے گا، ساری کائنات دا پیار آئے گا، محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی
جس طرح ولادت با سعادت با عزت با کرامت با شرافت دا اے مبارک مہینہ ربیع الاول ہے، اسی طرح آقا علیہ السلام دی رحلت دا بھی مہینہ ہے، آقا علیہ السلام دی ہجرت دا بھی مہینہ ہے، اور آقا علیہ السلام دی رسالت اور ختم نبوت دا بھی مہینہ ہے۔ معلوم ہویا کہ ربیع الاول صرف اور صرف آقا علیہ السلام دی ولادت با سعادت دا مہینہ نہیں، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو پردہ فرما گئے تے مہینہ ربیع الاول، آپ نے اللہ دے دین واسطے ہجرت فرمائی تے مہینہ ربیع الاول، اللہ پاک نے آپ نو ختم نبوت دا تاج پہنایا تے مہینہ ربیع الاول، اور کچھ دنوں دے بعد تسی دیکھو گے اشتہار بھی ہون گے، جلسے بھی ہون گے، تصویراں بھی ہون گیاں، کچھ لوگ جھنڈیاں لان گے، کچھ لوگ دیگاں پکان گے، کچھ لوگ لنگر پکان گے، اور کھا پی کے گھر بہ جان گے۔ آقا علیہ السلام دی ولادت خوشی دا موقع ہے، اور کون وہ منکر ہے جس نو حضور دی خوشی نہیں؟ فرشتے خوش، اللہ خوش، حوراں خوش، غلمان خوش، عوامہ خوش، فضامہ خوش، صحرا خوش، دریا خوش، جنگل بیابان خوش، دن رات شام و سحر ہر چیز نو خوشی ہے، چونکہ ولادت خوشی دی چیز ہے۔ اور ساڑھے مسلمانہ بلکہ مسلمانہ دے مقتدا حضرات نے خوشی والی چیز پھڑ لئی، امتحان والی چیزاں چھڑ دیتیاں۔ سیرت دے اندر امتحان ہے، ہجرت دے اندر بولو امتحان ہے، اور شہادت دے اندر امتحان ہے، اور آقا علیہ السلام دی مبارک رحلت اور رخصتی دے اندر سب تو بڑا امتحان ہے کہ کائنات دے مومنہ دی ماں، سیدہ ماں، طیبہ ماں، طاہرہ ماں، عابدہ ماں، زاہدہ ماں، زکیہ ماں، مزکیہ ماں، پردادار ماں، حیادار ماں، وفادار ماں، دیندار ماں، تہجد گزار ماں، اور جنت دی عورتاں دی سردار ماں سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دے رخصت ہو جانتے کیا فرما رہی نے؟ صبت علی مصائب لو انہا، میرے تے او مصیبتاں دے پہاڑ ٹوٹ پے، صبت علی الایام سرن لیالیا، اگر میں اے مصیبتاں دے پہاڑ دناں تے پا دیندی، دن دن نہ رہندے، دن راتاں بن جاندیاں، اور میرے تے او مصیبتاں دے پہاڑ ٹوٹے، اگر میں فصلاں تے پا دیندی او خشک ہو جاندیاں، اگر درختاں تے پا دیندی انہاں دے پتے جھڑ جاندے۔ اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ کیا فرما رہی نے؟ قد ازلم المدینہ، دن سی، سورج سی، دوپہر دا وقت سخت دھوپ سی، لیکن حضور تشریف لے گئے، قد ازلم المدینہ، مدینے دے اندر ہنیرا چھا گیا سی۔ اور حضرت بلال رضی اللہ عنہ کی کہہ رہے ہیں یا لیتنی لم تلدنی امی، اے کاش میری ماں تو میں نو جایا ہی نہ ہوندا، میں دن دیکھدا ہی نہ۔ ایک صحابی بکریاں چران والا بکریاں چرا رہا ہے، اور دوسرے صحابی نے اس نے دسیا کہ حضور دنیا تو پردہ فرما گئے،
یہ 12 ربیع الاول ہے اور صحابی نے ہاتھ اٹھائے. کدی کوئی اپنی نعمت ملی ہوئی گمانا نہیں چاہتا. کہندے نے نا دند گئے تے سواد گیا، اکھاں گئیاں تے جہان گیا. ہاتھ اٹھائے، یا اللہ میریاں اکھاں دا نور واپس لے لے. دوسرے صحابی نے کندھے تے ہاتھ رکھیا، کی کہہ رہے ہو؟ انہاں کہا اگر حضور نو نہیں دیکھنا تے انہاں اکھاں نال کینوں دیکھنا ہے؟ اتنا غم ہے، اتنا بوجھ ہے، اتنی پریشانی ہے. اور مدینے دے قریب آئے، اکھاں تے ہاتھ رکھیا اور عرض کی تھی، یا اللہ تیرے کو دعا منگی سی کہ اگر تیرا محبوب نظر نہ آوے میں کسے نو دیکھ کے ہور کرنا کی ہے. میریاں اکھاں واپس لے لے. اکھاں تو ہاتھ اٹھایا تے اکھاں دا نور جا چکے سی. یہ چیزاں نبی الاول بیان کیوں نہیں ہوندیاں؟ غم ہے، امتحان ہے، پریشانی ہے. اور آقا علیہ السلام دی ہجرت ربیع الاول کیوں بیان نہیں ہوندی؟ کہ اللہ دی توحید واسطے مکہ چھوڑنا پیا، بیت اللہ چھوڑنا پیا. آقا علیہ السلام نے حضرت بڑے الفاظ فرمائے، ما ترکتک ابدا، اے اللہ دے گھر بیت اللہ میں تینوں کدی نہ چھڑدا. اگر میری قوم مینوں تنگ نہ کر دی، میری قوم مینوں تانے نہ دیندی، میری قوم مینوں ساحر مجنون دیوانہ نہ کہندی، میری قوم میری کمر تے گندے اٹھ دیاں اوجڑیاں نہ سٹ دی، میری قوم مینوں گالیاں نہ دیندی، اللہ دے گھر مار رأیت احسن من بیت ربی، اے میرے رب دے گھر تیرے تو سونا گھر میں کوئی نہیں دیکھیا. پر میں تینوں اللہ دی توحید واسطے چھڑ کے جا رہا. میں مکہ چھڑ سکنا، قبیلہ چھڑ سکنا، برادری چھڑ سکنا، پر اللہ دے گھر گواہ رہنا میں اللہ دی توحید او نہیں چھڑ سکتا. کیوں؟ ہجرت حضور نے کی تھی توحید واسطے سی. یہ بیان کیوں نہیں ہوندا؟ امتحان ہے. کون کہندے حضور دی صورت اور ولادت دا ذکر نہ کرو؟ اے میں ربیع الاول دا پورا مہینہ ذکر کرنا ہے. صبح کرو، دوپہر کرو، شام کرو، رات کرو، دن کرو، گرمی کرو، سردی کرو، بہار خزاں وچ کرو، ہر دم ہر پل ہر سانس کرو، لیکن حضور دی سیرت کا تذکرہ کیوں نہیں؟ امتحان ہے. سیرت بیان ہوئی، پہلا پتھر ابو لہب نے ماریا. اللہ نے قرآن پاک جواب دیتا، تبت یدا ابی لہب و تب. ابو لہب نے کیسی نا، الیاذ باللہ، استغفر اللہ، توبہ توبہ. اے محمد تیرے ہاتھ چٹ جان، سانو اسے واسطے سدیا سی بھئی اللہ ہی مشکل کشا ہے، اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی کار ساز ہے، اللہ ہی دستگیر ہے، اللہ ہی لجپال ہے، سانو اسے واسطے سدیا سی. اللہ نے فرمایا سونے تو جواب نہ دے، جواب میں آپ دینا. اللہ نے فرمایا ابو لہب دے ہاتھ چٹ جان. نہ اس دا حسن اس دے کم آیا، نہ اس دا قریشی ہونا اس دے کم آیا، نہ نبی علیہ السلام دا رشتہ دار ہونا اس دے کم آیا. ما اغنا عنہ مالہ وما کسب، نہ اس دا مال اس دے کم آیا، نہ اس دی کمائی اس دے کم آئی، نہ اس دی بیوی فی جیدہا حبل من مسد، دنیا تے او دی گردن وچ بٹی ہوئی رسی پے گئی سی. اللہ کہتے نے آخرت او دی گردن جہنم دی رسی پاواں گا.
ਜਿਵੇਂ ਉੱਠ ਨੂੰ ਨਕੇਲ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ, ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਹੀ ਹੋ, ਆ ਉੱਠ ਲੋਕ ਲਈ ਵੇ ਹੁੰਦੇ ਉੱਠ, ਉਹਨੂੰ ਨੱਕ 'ਚ ਨਕੇ, ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਅਬੂ ਲਾਹਬ ਨੂੰ ਜਹੰਨਮ ਦੀ ਨਕੇਲ ਪਾਵਾਂਗਾ। ਕਿਉਂ? ਉਹਨੇ ਮੇਰਾ ਨਾਮ ਲੈਣ ਤੇ ਮੇਰੇ महबूब ਨੂੰ ਤਾਨਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਕਿਉਂ ਬਿਆਨ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਰਬੀਉਲ ਅव्वल ਵਿੱਚ? ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਔਰ ਇਮਤਿਹਾਨ ਦੇ ਨੇੜੇ ਤੇ ਇਸ ਕੌਮ ਜਾਣਾ ਨਹੀਂ। ਖਾਣ ਪੀਣ ਦਾ ਹੁਣ ਐਲਾਨ ਕਰੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ 4 ਕਨਾਲ ਨਹੀਂ 4 ਕਿੱਲੇ ਵੀ ਭਰ ਜਾਣਗੇ। अदेगा का ऐलान करो, तौबा तौबा तौबा, अल्लाह दी पना। पता नहीं लोगों को खुशबू आ जाती है, ते मौलवी का दिमाग फेल होया है, ओदा पेट कोई नहीं। वो कहते कौम दी मौजां असीं भी कर लेने, सानू की है। उस आख्या बाबर बहस कोश के आलम दोबारा नेस्त, ए जहान मिठा अगला जहान किस डिठा। लोग कहते पहले पेट पूजा फिर काम दूजा। मौलवी की करे? मैं अर्ज कर रहा आका अलैहिस्सलाम दी विलादत भी बरहक, हुजूर अलैहिस्सलाम दी सीरत भी, हिजरत भी, आप दी मुबारक रहलत और वफात भी। और इस कौम की तुसी किस्मत देखो, जिस दिन हुजूर दुनिया तो पर्दा फरमा रहे हैं, उस दिन माशाअल्लाह जश्न मना रहे हैं, जुंडियां ला रहे हैं, ढोल बजा रहे हैं, भंगड़े पा रहे हैं। और मेरे आका अलैहिस्सलाम ने पेट ते पत्थर बने। साहबी पूछे या रसूल अल्लाह, बैलेंस बराबर करने वास्ते पत्थर बने? हुजूर ने फरमाया तू एक बने मैं 2 बने ने। तू एक बने मैं, बोलो। हजरत जाबिर रज़ी अल्लाह अन्हु कहते नहीं, खंदक खोद दिया गज़वे खंदक दे मौके ते दिन बड़े गुजर गए। परवाने पूछया सोनिया, दिन गुजर गए ने, भुख बड़ी लगी है, पेट नल पत्थर बने आए। आका अलैहिस्सलाम ने मुबारक कुर्ता उठाया, इरशाद फरमाया तुसी एक पत्थर बने मैं 2 पत्थर बने ने। हजरत जाबिर रज़ी अल्लाह अन्हु कहंदे ने मेरे कोलों ए मंजर बर्दाश्त नहीं होया। मैं अगरचे गरीब सही लेकिन गैरतमंद जरूर सां। घर दौड़दा गया ते मैं घर वाली नू पूछया कुछ पकाण वस्ते होएगा, ते मेरी घर वाली ने कहा हाँ जनाब 14 आटा, ओ भी 13 बंदियां ते काफी, 14वें दी गुंजाइश कोई नहीं। मैं सोचन लग पिया ए ते सिर्फ 14 बंदे खंदक खोदन वाले ते 1400 सहाबा ने, चलो सिर्फ हुजूर दी रोटी पका लेने। मैं घर वाली नो गया तू आटा गुन, मैं बकरी दा बच्चा ज़िबा कीता, खल उतारी, बोटियां बनाइया, हांडी विच पाइया, चुल्हे ते चढ़ाई। मैं जान लगा ते मेरी घर वाली ने मैनू सद मार के गया जाबिर आका अलैहिस्सलाम नु कलिया कहना ते साइड ते ले जाना, आप दे मुबारक कान विच कहना ते उच्ची ना कहना, ऐसा कहना जे बाकियां नू पता ना चले। हजरत जाबिर रज़ी अल्लाह अन्हु कहंदे ने मैं गया फिक्र ना कर, मेरा भी यही इरादा है। मैं दौड़दा गया, आका अलैहिस्सलाम दे मुबारक हाथ विच हाथ दिता, सलाम लिया ते मैं साइड ते ले गया ते मैं आप दे मुबारक कन विच गया, सोनिया असां तुहाडी रोटी पकाई है,
آقا علیہ السلام نے مبارک کنہ میں چنگلیاں دے لیاں تے کی فرمایا میرے ول توجہ حلمو الی جابر سارے آ جاؤ جابر تواڈی روٹی پکائیے حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے میرے پیراں تلو زمین نکل گئی سانس اکھڑ گئی میں سوچن لگ گیا ہن کی بنے گا آقا علیہ السلام نے میری پیشانی تے پریشانی دے اثرات دیکھے تے فرمایا جابر گھبرانا نہیں جدو تک میں نہ آواں روٹیاں تو کپڑا اٹھانا نہیں جدو تک میں نہ آواں روٹیاں تو کپڑا اٹھانا نہیں سالن تو ڈھکنا ہٹانا نہیں آقا علیہ السلام تشریف لے کے آئے آپ نے اپنا مبارک لب سجے ہتھ دے نال لعاب سالن وچ پایا تے روٹیاں تے سجا ہاتھ رکھ کے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے حضور میرے ول ویکھ کے مسکرائے تے فرمایا جابر ہن بٹھاندے جاؤ کھلاندے جاؤ بٹھاندے جاؤ کھلاندے جاؤ اسی بٹھاندے گئے کھلاندے گئے بٹھاندے گئے کھلاندے گئے رب محمد دی قسم سارے صحابہ کھانا کھا گئے نہ روٹیاں ختم ہویاں نہ سالن ختم ہویا اچھی ذرا کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا تیرا یہ اور اچھی سبحان اللہ کمیں تو میں پھر شعر پڑھنا کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا تیرا میری دولت ہے میری دولت ہے فقط نقش کفے پا تیرا اور لوگ تو کہتے ہیں اور لوگ تو کہتے ہیں کہ سایہ تیرے پہ کر کا نہ تھا اور میں تو کہتا ہوں اور میں تو کہتا ہوں جہاں پر پہ ہے سایہ تیرا نہیں اور اچھی ذرا ماشاءاللہ آج کھلا موسم ہے اور اچھی ذرا اور پورے قد سے جو کھڑا ہوں تو یہ ہے تیرا کرم جھکنے نہیں دیتا مجھ کو سایہ تیرا آخری شعر اچھی سبحان اللہ نہیں اور اچھی ذرا اور ایک بار فلسطین سے پھر شام میں اچھی سبحان اللہ اور ایک بار فلسطین سے پھر شام میں دیکھتی ہے مسجد اقصی رستہ تیرا ایران غداری کر سکتا ہے عراق بھی غداری کر سکتا ہے تہران بھی غداری کر سکتا ہے پر عمر دا غلام غداری نہیں کر سکتا آج بھی مسجد اقصی عمر دے غلام دے انتظار چھے کون عمر
جنہیں اتنا لمبا سفر کدی سواری تے کیتا ہے، کدی پیدل کیتا ہے، کدی غلام سوارے، کدی آقا سوارے۔ جدو بیت المقدس قریب آیا حضرت عمر نے فرمایا غلام ان تیری واری ہے۔ غلام ہاتھ جوڑ کے کہندا ہے نہیں آقا جی تسی امیر المومنین ہو، خلیفۃ المسلمین ہو، آقا آقا ہی ہوندا ہے، غلام غلام ہی ہوندا ہے، استاد استاد ہی ہوندا ہے، شاگرد شاگرد ہی ہوندا ہے، مالک مالک ہی ہوندا ہے، نوکر۔ آقا جی تسی بیٹھے رہو۔ فرمایا نہیں نہیں اسلام مینوں دی اجازت دیندا۔ انہیں کہا آقا جی عیسائی بادشاہ سارے کٹھے نے، پادری سارے کٹھے نے، کی کہیں گے؟ امیر المومنین پیدل چل رہے، غلام سواری تے سوار آ رہے آئے۔ آپ نے فرمایا نہیں نہیں میں پادریاں نو نہیں دیکھنا، میں محمد اسلام نو دیکھنا ہے۔ اچھی سبحان اللہ۔ سارے عیسائیاں بادشاہاں نے دیکھیا 22.5 لاکھ مربع میل دا حکمران پیدل چل رہے، اٹھنی دی مہارت وچے تے غلام سوارے۔ اونا کیا انہاں نال لڑنا کیے؟ اے دل جتدے نے دل۔ ساڑھے دل والے لوگ نے، اسی باڈی بلڈر نہیں، اسی جسم بنانا لے نہیں۔ لوگ کہندے کو جسا بناؤ، کھاؤ پیو، موجہ مارو۔ ساڑھے بزرگ تے قربانیاں دینے والے سن۔ ہاں کون ہے جڑا آقا علیہ السلام دے مبارک جتی دے خاک اور ذرے اور مٹی دے 1000ویں کروڑویں حصے دی بے ادبی کرے؟ او دنیا دے پرلے درجے دا بدترین کافر ہے، اس دا اسلام نال کوئی تعلق نہیں۔ اسی تے انہاں دے منن والے ہاں جنہاں حضور دے شہر نال پیار کیتا ہے، اسی تے انہاں دے روحانی بیٹھے ہاں جنہاں دیاں قبراں اج بھی جنت البقیع وچ نے۔ ہاں جنہاں حضور دے روزے تے حدیث پڑھائی ہے 18 سال، اور مسراں دی دال، اور بعد دال بھی چھڑ دیتی، مدینے دیاں گلیاں دے پتے دھو کے چباندن۔ لوگ پوچھتے ہیں حسین احمد گزارا کیویں ہوندا ہے؟ آپ فرما دیں اللہ دی قسم دنیا دے بھنے ہوئے گوشت وچوں مزہ نہیں آندا جڑا مدینے دیاں گلیاں دے پتیاں چ مزہ آندا ہے۔ کاش میں مدینے کی خاک کا ذرہ ہوتا، جس جس دی خواہش او سبحان اللہ کہے، تجھے دی کوئی نہیں ہو بشک چپ کر کے بیٹھا رہے۔ کاش میں مدینے کی خاک کا ذرہ ہوتا تو مصطفیٰ کے طلبوں سے، تو مصطفیٰ کے قدموں سے میں بھی جڑا ہوتا۔ اور کبھی تو بازاروں میں اور کبھی کبھی غاروں میں، کبھی عرش اعظم پر، کبھی عرش اعظم پر ساتھ ہی گیا ہوتا۔ اور اچھی طرح نہیں نہیں اور اچھی طرح لگ رہے تھے پاؤں آپ کے ابو بکر کے سینے پر، بار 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 سینے کو میں بھی چومتا ہوتا۔ کاش میں مدینے کی خاک کا ذرہ ہوتا تو مصطفیٰ کے طلبوں سے، تو مصطفیٰ کے قدموں سے میں بھی جڑا ہوتا۔ اچھی طرح صدیق اکبر رضی اللہ نے باپ نو ماریا تمانچا۔ آقا علیہ السلام فرمایا کیوں ماریا؟ عرض کی تھی حضور نے تھوڑی شان گستاخی تے بے ادبی کیتی سی۔ حضور فرمایا نہیں سی ماننا، آخر باپ باپ ہوندا ہے، سر دا سایہ ہوندا ہے،
عرض کیتی حضور ہوتے جسمانی باپ ہے تسی روحانی باپ ہو روحانی باپ دا درجہ جسمانی باپ نالو بلند ہوندا ہے شکر کرو میرے کل تلوار نہیں سی پئی حالے تے میں تمانچہ مارے ہے جے میرے کل تلوار ہوندی باپ دی گردن قلم کر کے تھوڑے قدمہ میں رکھ دیندا تے تھوانوں عرض کردہ سوڑے آج باپ پیارا نہیں محمد دا دین پیارا ہے کہتے دین دی گل نہ کرو کھان پین دی کرو دین دی کی کرنی نماز دی نہ کرو روزے دی نہ نماز روزے دی گل نہ کرو نہ حج دی کرو نہ زکات دی کرو نہ عشر دی گل کرو کی کرو کھان پین دی کرو سبحان اللہ تانوں پتہ نہیں کھان پین نال بلڈ پریشر تیز ہو جاتا ہے ڈاکٹر کہندے گھٹ کھادا کرو اللہ دے نبی فرمایا ہے بھائی صحت رکھنی چاہیے اللہ کملی قوم کھاندے کھاندے مر جاندے چلو جی خاص کم جہان پاک او انجے مولویاں ساڑھے واسطے نہیں نہ لوگاں مثلاں بنائی ہیں مشہور دے دے ساڑھے دے مثالوں پترو بڑے سیانے ہو کوئی گل نہیں ساڑھا کیڈا حوصلہ ہے 5 مولوی کے حلوہ کھاندے سی تے وہ کھاندے کھاندے مر گئے تے کچھ بچ گئے تو رون لگ گئے تے جڑے اتو آئے انہاں کہا تو انہوں بڑا افسوس ہویا ہے کنہ دا اے مرنا لیا دا انہاں کہا مرنا لیا دا کاک افسوس نہیں سانو افسوس ہے وہ مارا سی بھی جانا ہے جڑا بچ جانا ہے وہ کنے کھانا ہے ہاں اس واسطے دین دی گل کرو کھان پین تے اللہ دینا ہے اللہ تعالیٰ نے ذمہ لیا ہے جدو وہ سوراخاں میں کیڑیاں نو بھوکیا نہیں رکھدا کتیاں نو بھوکیا نہیں رکھدا شیراں نو بھوکیا نہیں رکھدا مجھاں گاواں نو بھوکیا نہیں رکھدا تو تے ہے ہی انہوں بڑا پیارا تینوں کیویں بھوکا رکھے گا ان اللہ هو الرزاق ذو القوة المتین فرمایا میرے محبوب حکم کر کی حکم وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا نماز دا حکم گھر والیاں کرتے آپ بھی پکا ہو جا لا نسالوک رزقا اسی توڑے کولو روزی منگ دے نہیں اسی تے بندیاں نو روزی دیندے رہنے آؤ تے بغیر حساب دے دینے آؤ تے جدو دے ونتے آئیے پھر پوچھ دے تسی دیندے ہو گھر والے آیا سی 2-3 حساب دینا ہو تے گن گن کے دکان والے نے دینا ہوئے تا وہ تو دینا ہی گن کے چاہیے گھر نال بھی گننے چینی اینے دی آئی آٹا اینے دے آیا مرچا اینے دے آیا یہ آیا وہ آیا آلو پیاز سبزی لیدک الخیر انکا میرے نال پڑھو انکا علا کل شیء قدیر کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے تولج اللیل فی النہاری وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء وترزق من تشاء بغیر حساب رات لمبی کرے اللہ دی مرضی دن لمبا کرے اللہ دی مرضی تو بولو تسی بھی اللہ دی مرضی نال ہی بول دے ہو یہ اللہ دی مرضی نہ ہوئے تو بول کے بکھاؤ اب میں بھی اللہ دی مرضی نال ہی بول رہا نا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اے اللہ دی مرضی ہے دن لمبا کرے اللہ دی مرضی
رات چھوٹی کرے نہیں تسی نہ بولو تسی اللہ دی مرضی تو کیوں گھبرائیں ہو اللہ دے بندے ہو اللہ دی مرضی سردی لے آوے نہیں مل کے بولو گرمی لے آوے بہار لے آوے خزاں لے آوے دھوپاں لے آوے بدل لے آوے بارشاں برساوے کدرے تھوڑی دے وے کدرے بہتی دے وے جنوں چاہے تو دو دے وے تے جنوں چاہے کلا دے وے اللہ دی مرضی تے جنوں چاہے کچھ بھی نہ دے وے بولو وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم قدیر اللہ نے فرمایا سونیا تیری کوئی بے ادبی کر کے تے ویکھے حضور دی بے ادبی میں کہنا جنت دی کستوری چلا وہ خوشبو نہیں رکھی جڑی محمد عربی دے پسینے چ رکھی ہے میں کہنا میں آقا علیہ السلام دے نالین مبارک کہنا لگن والی اس مٹی دا مقام اللہ دے عرش تو اچھا ہے اللہ دے عرش دا وہ مقام نہیں جڑا حضور دی مبارک جتیاں نہ لگن والی مٹی دا مقام ہے حضور دی گستاخی کرے کمال ہے عجیب ڈنڈورا ہے یہ دے پیچھے کی نماز نہیں ہوندی تو اپنی سوچ تیری ہو جاندی ہے مسلمانوں تفرقے وچ مت پو میرا مذہب اسلام ہے میں مسلمان ہاں میں لوگاں دے رسم و رواج ویکھ کے قرآن چھڑ دے ماں حضور دی سنت چھڑ دے ماں جیڑا طریقہ آج کل دے دور چل رہے نے قرآن سنت تسی دکھا دے عمل میں کرنا دکھاؤ قرآن سنت نہ چھوڑو دین میرے باپ دا نہیں میرے دادے دا نہیں میرے پردادے دا نہیں دین محمد عربی دا ہے حضور دے یارہ نے تکلیفہ اٹھا کے دین تیرے میرے تک پہنچایا اے صحابہ دی برکت ہے انہاں دی برکت نال تیرے میرے تک کلمہ پہنچیا قرآن پہنچیا اسلام پہنچیا ایمان پہنچیا نماز پہنچی حج روزہ زکاة پہنچے دین دے احکام پہنچے میں انہاں دین دے موسرہ نو کمیں چھوڑ دے ماں میں دین چ اپنی مرضی کیوں کراں میں تے قرآن پڑھاں گا قرآن میں تے سنت سمجھاواں گا جنت دا رستہ دکھاواں گا تھوڑے دل دا دروازہ کھٹکاواں گا اور انشاءاللہ تھوڑے کو سبحان اللہ بھی کہلواواں گا میں خطبے دے اندر ایتے مبارکہ پڑھی سی یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہو میرے اللہ کی کہنا چاندے ہو فرمایا لا تقول رائنا اے رائنا دا لفظ نہ کیا کرو اللہ کیوں نہ کہیے فرمایا تسی تے مومن مسلمان ہو یہودی لوگ میرے آقا علیہ السلام مستے اے لفظ مروڑ کے کہندے سن لئیم بے السنتیم اپنی زبان نو لمبا کر لیندے سن تے کہندے سن رائینا اے ساڑیاں بکریاں چران والے اللہ نے او لفظ بھی قرآن چو ختم کر دیتا جدے وچ پیغمبر دی بے ادبی دا شبہ پیدا ہویا فرمایا او لفظ ہی نہ کہو کی کہو انظرنا من الذین ہادوا یحرفون الکلم عن مواضعہ ویقولون سمعنا وعصینا واسمع غیر مسمع ورائنا لیم بالسنتہم وطانا فی الدین اے او لوگ نے جڑے اپنی زبانوں مروڑ ساڑی قوم بھی عجیب ہے فرشتیاں نو گان تے لا دیتا تسی یہ دسو فرشتیاں دا گانا سنیا کدی نہیں وہ گانا گاندے کے میں ہونے ہیں بھائی وہ دسو
فرشتیاں کدی گایا ہے آج تک؟ توبہ توبہ، او تے اللہ دا ذکر کر دیں، کوئی سبحان اللہ، کوئی الحمدللہ، کوئی اللہ اکبر، کوئی لا الہ الا اللہ۔ توجہ ہے میرے حال، توجہ ہے کہ ٹائم حال میرے حال؟ چنگی گل ہے، بیٹھے رہو پھر اللہ تعالیٰ تواڈے تے راضی ہوئے۔ ڈریا نہ کرو، بارشاں دا موسم ہے، کسے ویلے آ سکتی ہے، کسے ویلے دھوپ ہی نکل سکتی ہے، یہ اللہ دی قدرت ہے۔ تو دل میں تو آتا ہے، نظر میں نہیں آتا، میں جان گیا کہ تیری پہچان یہی ہے۔ اللہ فرمایا رائنا دا لفظ نہ کہو، کی کہو انظرنا، اور اے بات سنو، واسمعوا وللکافرین عذاب علیم۔ پاک پیغمبر دی بے ادبی کرنے والے انو بڑا دردناک عذاب ہوئے گا۔ میرے آقا علیہ السلام نو ابو لہب نے مجنون کیا، دیوانہ کیا۔ اللہ پاک نے جواب وچ ایک گل نہیں، اللہ پاک نے نو واری تنبیہ کی تھی، بلکہ کئی کتابیں میں لکھے ہے اللہ نے انہوں 9 واری بدماش کیا، چغل خور کیا، غیبت کرنے والا بھی کیا، عیب جو بھی کیا، اس نو اللہ پاک نے پتہ نہیں کی کیا۔ وَلَا تُطِعْ كُلَّ حَلَّافٍ مَّهِينٍ ہمازٍ مَّشَّاءٍ بِنَمِيمٍ مَّنَّاعٍ لِّلْخَيْرِ مُعْتَدٍ أَثِيمٍ عُتُلٍّ بَعْدَ ذَلِكَ زَنِيمٍ أَن كَانَ ذَا مَالٍ وَبَنِينَ إِذَا تُتْلَىٰ عَلَيْهِ آيَاتُنَا قَالَ أَسَاطِيرُ الْأَوَّلِينَ۔ اللہ پاک نے 9 ان گالی گڑیاں 9 کس نے؟ پیغمبر دی بے ادبی کیتی ہے، اس نے کی کیتا ہے؟ کملے آئے عوام وچ شوشہ نہ چھوڑیا کر، اسی تے آقا علیہ السلام دا اتنا احترام کرنے میں انہاں بزرگانوں مندا ہاں جنہاں ہر رات روزانہ حضور دی زیارت ہوندی ہے۔ اسی انہاں دے دروازے دے مرید ہاں جنہاں روزانہ رات نو حضور دی زیارت ہوندی سی۔ اس طرح دی گلاں نہ کرو، اے کرو بشارے نماز پڑھو، جتھے مرضی نے پڑھو تو صحیح، اور میں آنا بھامیں بیوی دی پڑھو صحیح، قیدی تا اللہ دی پڑھ سو۔ آئے بیبیاں اللہ تعالیٰ انہاں دا بھلا کرے جمعہ پڑھنا دیاں، میں کہنا ایک کدی ڈاٹھ جاننا تے گھر والے نوں کہنا بے شام روٹی دی چھٹی جے تو نماز نہیں پڑھنی، ایک شام صرف راتی انہوں بھکھے نوں پاسے پرتنے پہ نا، صبح فجر دی ضرور پڑے گا، جے اللہ دی نہیں پڑے گا تو بیوی دی ضرور پڑے گا۔ چلو اگلی زور بھی 2 دیڑے روٹی نہ دے ویک نماز پڑھ دا، ان کو میں روٹی نہیں دینی، روٹی بند، پانی بند، تے جے مستقل نماز نہیں پڑھ دا تے گھر دی کنڈی بند، باہر ہی روے، دیکھو کہ پڑھ دا ہے کہ نہیں ہیں بھائی؟ توجہ ہے؟ کی ہویا بارش آ گئی؟ او کوئی نہیں یار، آدن بے دریا وچ وڑیے تے پھنڈکاں تو نہیں ڈری دا، اٹھانا نال یاری لائیے تے دروازے، او بولو اچھے ساڑی تے یاری انہاں نال ہے۔ نبی علیہ السلام دا صحابی سامنے بیٹھے، بس کریے بارش ہے یار، کچھ جی نہیں یار، تسی میں نہیں ڈرائی جاندے ہو، اصل میں تواڈے تو اس تو ڈرنا بے آئی ساڈے کول تمبو بھی کوئی نہیں، لیکن اللہ تمبو تاڑ دیتے۔ دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیاں جانے،
وچ جھیڑے ات وچ ونج مہانے شیر ہے شیر سنان واسطے پڑے 14 طبق دلے دے اندر تے تمبو وانگو دانے آج ماشاءاللہ اسی تمبو نہیں تانے اللہ نے تان دیتے نہیں تے میں گل کر لگا کملی والے دے یار دی نام عمیر اکھاں تو نابینا ہے صحابی عمیر العاما کہندے نے کہ نابینا عمیر اے نابینیاں دا بھی قدر تنو کی پتا جدو محمد ربی دے دربار چاندے نے اللہ قدر بڑھا دیندا ہے عبداللہ ابن مکتوم نابینا صحابی حضور دی خدمت وچ آئے تے دوجے پاسے مکے دے سارے سردار ابو لہب ابو جہل عتبہ عتیبہ شیبہ سارے مکے دی کمپنی آ گئی حضور نے سوچیا سردارہ نال گل کرن دا کدی موقع نہیں ملیا چلو نبی نا اپنا صحابی تیار ہے فرمایا بیٹھ جاؤ پھر نیڑے ہویا حضور فرمایا بیٹھ جاؤ پھر پوچھن واسطے نیڑے حضور فرمایا بیٹھ جاؤ اللہ نے کی فرمایا عبس وتولی ان اس نابینے دی قدر میرے کو پوچھ سونے وما یدریک لعلہ یزکا ساری دنیا دے سردار صدر کٹھے کر لو ساری دنیا دے گورنر وزیر مشیر کٹھے کر لو ادھے دل دا مقابلہ نہیں کر سکتے وما یدریک لعلہ یزکا اللہ دے ہاں قیمت دل دی ہے اللہ دے ہاں جسم دی کوئی قیمت نہیں اللہ دے ہاں تیری میری کوٹھی دی بھی کوئی قیمت نہیں اللہ دے ہاں تیرے میرے بنگلے دی بھی کوئی قیمت نہیں اے تو تیرا میرا گزارا اچھا ہے تے مالک دا شکر ہے اس دی کریمی اور کرم نوازی ہے ورنہ اللہ دے ہاں تیرے میرے مربیاں دی بھی ویلیو وہ تو دل دیکھ دا دل اللہ صورت نہیں دیکھ دا اللہ کی دیکھ دا ہے اللہ بندے دا دل دیکھ دا ہے تے میں دل والے دی گل کر رہا دل بڑا دل والیاں دی طرح حضور نے فرمایا جب عورت نے میری بے ادبی کیتی ہے تے میری بیٹی نو برا کیا ہے اے نابینا صحابی عرض کر دے سونے آج اجازت دیو اس کمینی دا سر قلم کر دے ماں حضور نے فرمایا تو کمیں کرے گا تینو تے اکھاں وچوں نظر آندہ ہی نہیں عرض کی دی نہیں سونے اجازت دینا توڑا کم میں اس کمینی نو قتل کرنا ساسا عورت دا نام ہے یہودن عورت ہے اے نابینا صحابی پتا پوچھدا رات دے ہنیرے وچ جا وڑیا عشاء تے سوتے دو بعد دا ٹائم ہے ٹٹولدا سیڑیاں لبیاں سیڑیاں بارو سن چھت چڑھیا چھلانگ لاری ٹنگ ٹوٹ گئی لیکن سوچن لگا کم تے اپنا کر کے جانا ہے وہ بھی ستی سی او دے متھے تے ہاتھ رکھیا زور دا خنجر دا وار کیتا گردن قلم کر دیتی چپ کے نال اٹھیا تے لنگڑاندہ حضور دے دربار وچ صبح فجر دی نماز تے آ گیا آقا علیہ السلام فرمایا کی ہوئی پہلے نابینا سے اور لنگڑا ہو گئے عرض کر لگا حضور تو اڈی عزت وستے اگر میری جان ٹکڑے ٹکڑے بھی ہو جائے سوڑے سودا سستا ہے مہنگا حضور نے پیشانی تے بوسا دیتا
حضور نے او دے پیر جتھوں ٹوٹا سی لعاب لایا تے میرے آقا فرمایا اکھاں نوٹ، ہاں اکھاں بند کر، طلب نال چیز مل دیئے انہیں کدے مل دیئے، ملتا ہے کیا مدینے میں ایک بار جا کے دیکھ، کرتے ہیں مالا مال وہ دامن پھیلا کے دیکھ، ان کی گلی میں مانگتے پھرتے ہیں تاجدار، تو بھی اسی کریم کے منگتوں میں جا کے دیکھ۔ اکھاں تے حضور نے ہاتھ پھیریا، جتھے سٹ لگی سی لعاب لایا، حضور فرمایا جا اج دے بعد لنگڑا بھی نہیں ہوئے گا، نبینا بھی نہیں ہوئے گا۔ حضور فرمایا اج دے بعد انہوں عمیر العامہ نہیں کہنا، اج دے بعد نبینا عمیر نہیں کہنا، انہوں اکھاں والا عمیر کہنا ہے۔ ہاں نبی دے بے ادب اور گستاخ دی تے سزا ہی بڑی سخت ہے۔ الدین کلہ ادب لا دین لمن لا ادب لہ، دین نام ہی ادب دے، جن دے اندر ادب نہیں ہوتا دین مکمل ہی نہیں۔ اسا تے ماں باپ دا ادب کرنے والے لوگاں، اسی تے استاد دا ادب کرنے والے لوگاں، کون منکر ہے جڑا حضور دا ادب نہ کرے؟ حضور دے نالین مبارکین نہ لگن والی مٹی دے کروڑ میں حصے دا ادب نہ کرے۔ ہاں با ادب با نصیب بے ادب بے نصیب، لے سانس بھی آہستہ کہ یہ دربار نبی ہے۔ اسی تے حضور دے روزے تے جا کے ساہ بھی اچھا نہیں لیندے۔ اس واسطے سوچو سوچو، اللہ کو دعا ہے، اللہ ہر مسلمان غریب امیر فقیر چھوٹا بڑا کالا گورا عربی عجمی، اللہ سب نو حضور علیہ السلام نال سچی محبت نصیب فرمائے۔ اچھی کہو آمین۔ میرے ایک مہمان مفتی صاحب تشریف لے آئے نے لاہور تو، ختم نبوت خادم نے، تے جے او نہیں نہ آئے تسی بڑے پریشان ہو گئے، پتہ نہیں ہے، چلو آ گئے نا تو 5 منٹ انہوں نے دینے نے جدو آ گئے، لیکن امید ہے کہ وہ نماز تک آ جان گے۔ ہون آپ ان کریے میں انشاءاللہ سنتا پڑھیے تو پھر آپ نماز پڑھیے، تو جو آ گئے تو 5 منٹ انہوں نے گل سننی تسی۔ وآخر دعوانا